بادشاہی علی دے پتراں دی ہو کر گدائے علی دے پتراں دی سلامت ہو کر گدائے علی دے پتراں دی بادشاہی علی دے پتراں دی وہ میاں کر گدائے علی دے پتراں دی زمیندارہ کر دینا کی کر دینے کمائی کر کوئی وکیل ہے کی کر رہے ہیں کمائی کوئی ایڈوکیٹ ہے بسم اللہ کی کر رہے ہیں کمائی کسی دا بھائی بیٹا باپ دوسرے کنٹری سے چاہے کی کر رہے ہیں کی کر رہے کمائی او تو انہوں حیدر دے لالاں دی کمائی دساں زہرہ دے لالاں دی زہرہ دے بچیاں دی کمائی دساں اسانا پڑھنے آئے نا روزے رکھنے آئے حج کرنے آئے زکاة دینے آئے سننا بی بی زہرہ پاک دے لالاں دی کمائی سبحان اللہ اے ازانہ نماز تے روزے اے ازانہ نماز تے روزے